لاہور، محسن نقوی دا پاسپورٹ آفس گارڈن ٹاؤن دا دورہ، رشوت دی شکایتاں تے ڈائریکٹرز تبدیل۔ وزیر داخلہ دے دورے دے موقع تے پاسپورٹ آفس وچ موجود شہریاں نے محسن نقوی نوں پاسپورٹ بنوان لئی ایجنٹ مافیا نوں رقم دین دے ثبوت دکھائے۔ شہریاں نے وزیر داخلہ نوں دسیا کہ پاسپورٹ آفس دی دیواراں وی پیسے منگدیاں نیں تے پیسے دین تے پاسپورٹ نوں پہیے لگ جاندے نیں۔ گارڈ توں لے کے ہر کوئی پیسے منگدا اے۔ ایس تے وزیر داخلہ محسن نقوی نے ڈائریکٹر پاسپورٹ آفس توں پچھیا کہ ایہہ کی ہو رہیا اے۔ وزیر داخلہ نے کہیا کہ ہر کوئی ایجنٹ تے عملے دی جانب توں پیسے لین دی شکایت کر رہیا اے۔ محسن نقوی نے ڈائریکٹر تے اسسٹنٹ ڈائریکٹر توں سوالات کیتے، جس تے دونوں افسران جواب نہ دے سکے۔ وزیر داخلہ نے کہیا کہ ایتھے تے سب کجھ کھلے عام چل رہیا اے تے عملے دی ملی بھگت توں بغیر پیسے لین دا سوال ہی پیدا نہیں ہوندا۔ شہریاں نوں سہولت دینا ساڈی ذمہ داری اے۔ آڈیو لیک کیس، جسٹس بابر ستار نوں کیس توں الگ کرن دی تن اداریاں دی درخواستاں تے جرمانے عائد۔ پیمرا، P T A, F آئی اے تے آئی بی نوں آڈیو لیک کیس which justice Babar ستار دی علیحدگی لئی عدالت توں متفرق درخواستاں دائر کیتیاں سن۔ اسلام آباد ہائی کورٹ وچ آڈیو لیک توں متعلق بشریٰ بی بی تے سابق چیف جسٹس دے بیٹے نجم ثاقب دی درخواستاں تے سماعت ہوئی، جس سلسلے وچ اٹارنی جنرل عثمان منصور عدالت وچ پیش ہوئے۔ دوران سماعت جسٹس بابر ستار نے کہیا ہے کہ پہلے تے متفرق درخواستاں طے ہون گیاں، کس نے درخواستاں فائل کیتیاں، ایہناں نے کہیا ہے کہ فیصلہ کرنا ہے۔ ایس تے اٹارنی جنرل نے کہیا ہے کہ آئی بی، ایف آئی اے تے پی ٹی اے نے ایہہ درخواستاں دائر کیتیاں نیں۔ عدالت نے کہیا ہے کہ آئی بی، ایف آئی اے تے پی ٹی اے سنجیدہ ادارے نیں، ایہناں دی درخواستاں سن کے فیصلہ کیتا جائے گا کہ کس نے ایہناں نوں درخواستاں دائر کرن the authority دتی۔ ایڈیشنل اٹارنی جنرل منور اقبال نے عدالت نوں دسیا کہ ڈی جی ایف آئی اے نے اسسٹنٹ ڈائریکٹر نوں اتھارٹی دتی ہے۔ عدالت نے سماعت دے اختتام تے پی ٹی اے، ایف آئی اے تے پیمرا دی درخواستاں تے وی 5-5 لکھ روپے دے جرمانے کر کے درخواستاں خارج کر دتیاں۔ پنجاب حکومت دا کساناں توں گندم نہ خریدن دا اقدام ہائی کورٹ وچ چیلنج۔ درخواست وچ فرحت منظور چانڈیو ایڈووکیٹ نے دائر کیتی ہے، جیہدے چیف سیکرٹری پنجاب سمیت دیگر نوں فریق بنایا گیا۔ درخواست وچ موقف اختیار کیتا گیا ہے کہ حکومت کساناں توں گندم سرکاری ریٹ تے خریدن دی پابند ہے تے 3900 روپے فی من گندم خریداری لئی پالیسی جاری کیتی گئی سی۔ حکومت نے 22 اپریل توں کساناں توں گندم خریداری شروع کرنا سی، لیکن حکومت نے اپنی پالیسی دے مطابق کساناں توں گندم خریداری شروع نہیں کیتی۔ درخواست گزار دے مطابق بارشاں دی وجہ توں کسان سستے داموں گندم مافیا نوں فروخت کرن تے مجبور نیں۔ سرکاری قیمت وچ گندم خریداری نہ کر کے کساناں دے بنیادی حقوق پامال کیتے جا رہے نیں۔ استدعا کیتی گئی ہے کہ عدالت حکومت دے کساناں توں گندم خریداری دا حکم دیوے تے گندم مافیاز دے خلاف کارروائی دے احکامات جاری کرے۔ پاکستان لئی 1.1 ارب ڈالر دی قسط دی منظوری اج دتے جان دا امکان۔ وزارت خزانہ ذرائع دے مطابق I am F executive board دا اجلاس اج ہوئے گا، جیہدے وچ پاکستان لئی 1.1 ارب ڈالر قسط دی منظوری متوقع ہے۔ ایگزیکٹو بورڈ دے اجلاس وچ پاکستان the case منظوری لئی پیش کیتا جائے گا۔ منظوری توں بعد سٹینڈ بائی ارینجمنٹ معاہدہ دے تحت پاکستان نوں تیسری تے آخری قسط موصول ہوئے گی۔ سٹینڈ بائی ارینجمنٹ معاہدے دے تحت پاکستان I am F توں 1.9 ارب ڈالر وصول کر چکا ہے، جدکہ معاہدے وچ رہندے ہوئے پاکستان نے I am F دے نال طے شدہ اہداف تے عمل درآمد کیتا ہے۔ I am F دے نال نئے قرض پروگرام لئی معاشی ٹیم دے مذاکرات آئندہ ماہ ہون گے۔ ذرائع وزارت خزانہ دے مطابق نئے قرض پروگرام دے تحت مذاکرات لئی I am F وفد مئی وچ پاکستان آئے گا۔